الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وكيلا إنه عليم قدير وقال النبي صلى الله عليه وسلم من آل جاريتين حتى تبلغا جاء يوم القيامة أنا وهو هكذا وزم أصابعه صدق اللہ العظیم حمد و ثنا اللہ ملک العلام ذوالجلالی والاکرام دی عظیم ببرکت ذات پاک واسطے جس اللہ نے زمین بنائی آسمان بنائے زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا او اللہ کلائیے اندہ کوئی شریک نہیں او وحدہ لا شریک ہے درود و سلام امام الانبیاء امام الہدا امام اعظم مرشد اعظم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار لا تعداد درود و سلام دیاں بارشاہ ہوں جو میرے نوجوان دوست بھائی باہر مسجد دے مین گیٹ تے کھڑے نے یا باہر سین اندر کھڑے نے اندر جگہ دی گنجائش ہے وہ میرے دوست جتھوں تک میری آواز جا رہی ہے برائے کرم تمام نوجوان اندر مسجد حال اندر تشریف لائے ہو
کھڑے نہ ہو بلکہ میرے قریب آ کے نوجوان بیٹھن وہ مسافر دعا کرنا اللہ انہاں نوجوانہ دی جوانی چ برکت فرمائے اللہ ادھی رات دا ٹائم ہے یہ لوگ تیرے گھر اندر جمع نے اللہ انہاں دی تشریف آوری اس مقام تے بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے میرے برادر اکبر بھائی محمد عثمان بھٹی صاحب حفظہ اللہ بھائی ناصر چشتی صاحب حفظہ اللہ انہوں نے ایک موضوع میں نو دیتا ہے لیکن وہ موضوع بڑی توجہ نال سننے والا ہے بڑے ہی اطمینان دے نال اور بیدار ہو کے سننے والا ہے بڑے ہی توجہ نال اور اپنی سستی نو اتارو انشاءاللہ میں تھوڑی توقع تو کم ٹائم لگاواں گا لیکن دل کردہ ہے تھوڑے ٹائم اندر زیادہ باتاں تھوڑے گلے دی زینت بن جان تے بیدار ہو کے بیٹھنا ہے بیداری دی ثبوت دا ایک آسان حالے وے کہ جڑے ساتھی دور دور نے نا وہ ذرا قریب قریب آ جائے پچھلے ذرا میرے نیڑے آ جائے اٹھو اٹھو ذرا جو شاباش اور میں تو انہوں کشمیر تو نہیں ڈرانا آجو میں تھوڑے موضوع دے مطابق ہی بولنا ہے آجو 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 جزائک اللہ باہر جتنے نوجوان بیٹھنے اندر آجو تمام دوست احباب اندر آجو جزاک اللہ بھائی عثمان بھٹی صاحب میرے بھائی ناصر چشتی صاحب میں انہاں لگے گزارش کروں گا سٹیج تے آن سٹیج تے بیٹھن بھائی عثمان صاحب آجو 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 ماشاءاللہ بیٹھو کیونکہ انہاں دی محنتاں نے اج محنت دا نتیجہ ہے کہ الحمدللہ بزرگ نوجوان بچے ماما بہنا کثیر تعداد اندر نے تے ایک ذرا تگڑا نوجوان باہر بھی کھلو جائے جڑے بچے شور پا رہے نے انہاں نو ذرا چپ کرایا جائے چونکہ دیکھو نا آئے ہوئے مہمان عالم دی سب تو بڑی میزبانی ہے کہ ان دے آئے ہوئے عالم دی بات نو سنیا جائے جے تسی بات نہیں سنو گے تو پھر آن دا مقصد تے نہیں نا اسے واسطے جڑے نوجوان یا بچے بول رہے ہیں نا برائے کرم او مسجد اندر آن اطمینان دے نال بات سنو قرآن حدیث سننا ایک چھوٹی بات نہیں اللہ تعالیٰ اپنے فرشتیاں دے سامنے اے توڑا تذکرہ کر رہے ہیں کہ میر محمد دے اندر مسجد دے اندر لوگ بیٹھے نے اللہ اور ان دے رسول دا ذکر سنوا سے اللہ تعالیٰ فرشتیاں نو کہندے نے میرے فرشتیوں میں انہاں ساریاں تے راضی ہو گیا تے گواہ بن جاؤ جنت دے اعلان فرما دیتے انشاءاللہ اور اسی جنت لینی میرا آج دا موضوع ہے کہ بیٹی دا مقام کیا ہے بیٹی دا مقام کیا ہے مرتبہ کیا ہے موجودہ معاشرے دے اندر بیٹی نو بعض لوگ زیادہ نہیں سارے نہیں اللہ ماشاءاللہ جو دین نو سمجھ دینے لوگ بیٹی نو والدین اپنے واسطے بوجھ سمجھ دینے بوجھ سمجھا جاندہ ہے میرے دوستو بیٹا اگر اللہ دی طرفوں نعمت ہے تے بیٹی رب دی طرفوں رحمت ہے بیٹی رب دی طرفوں رحمت ہے تسی ذرا میرے نال چلنا ہے بولنا ہے بیٹی رب دی طرفوں رحمت ہے اور دوسری بات بندہ بیٹی نو اپنے اوپر بوجھ تے تد سمجھے نا کہ قرآن حدیث نے نو بوجھ کیا ہوئے قرآن حدیث نے انو بوجھ کیا ہوئے میں ابتدا اندر تانو سادہ لفظہ اندر دس دیا ذرا نا سپیکر سیٹ کرو آواز سادہ کھولو ذرا میرے مطلب دی آواز ہوگی نا تے پھر انشاءاللہ میں نو بیان کرن دا مزہ آئے گا تانو سماعت کرن دا مزہ آئے گا بیٹی اگر والدین واسطے بے عزتی دا سبب ہوئے والدین واسطے بوجھ ہوئے نا تے پھر رب کائنات اپنے پیارے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو قطعاً 4 بیٹیاں عطا نہ کردہ رب نے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نو کنیاں بیٹیاں عطا کیتیاں نے 4 بیٹیاں عطا کیتیاں نے تے 4 نال سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے پیار کیتا 2 گلاں ہو گئیاں تیسری بات بیٹے تے بیٹیاں عطا کرنے والا کون ہے یہ تے ماشاءاللہ ولی کامل دا گاؤں ہے اور میرے سارے تسی بھائی ہو بزرگ ہو اور انشاءاللہ میں محبت دے نال آنا اور انشاءاللہ آندہ رواں گا جڑی میں گل کرنا چاہنا تیسرے نمبر تے بیٹے تے بیٹیاں عطا کرنے والا کون ہے سجا ہاتھ چوک کے تے شہادت دی انگلی کھڑے کر کے گواہی دیو توحید دی بیٹے تے بیٹیاں عطا کرنے والا کون ہے اللہ اے جلسہ شروع ہی ہونا ہے اللہ دے فضل لال اے تو انو بیدار میں کرنا ہے بیٹے تے بیٹیاں عطا کرنے والا کون ہے
کون ہے؟ اللہ تے ہے بھی عرش تے کلا تے اوندا کوئی شریک بھی نہیں. آؤ میں اللہ دا قرآن پڑھنا چاہنا, میں قرآن ثواب دی نیت نال پڑھنا چاہنا, تہاڈا بھی حق بندا ہے ثواب دی نیت نال اللہ دا قرآن سنو. ایک حرف پڑھاں گے سناں گے رب 10 نیکیاں عطا فرما دے گا. اور انشاءاللہ والعزیز اسی جدو جلسہ سنن تو بعد اٹھنا ہے, اللہ نے نامہ اعمال وچ نیکیاں دے پہاڑ لکھ دے رہے ہیں. اے رب دا قرآن ہے. اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں, مولا فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر. اللہ فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والوں میر محمدیوں نوجوانوں ذرا باتاں دھیان نال سنے آجے میرے بزرگوں اللہ تہاڈی بزرگی چ برکت فرمائے. اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں پوری کائنات دے بادشاہت اللہ مالک العالم دیے. اللہ پوری کائنات دا بادشاہ ہے, پوری کائنات دا رکھوالا ہے. فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اللہ فرماندے نے دنیا دے لوگو اے میں رب دیاں مرضیاں نے, میں اللہ جنوں چاہواں اکیلیاں بیٹیاں عطا کر دیاں, میں رب جنوں چاہواں صرف بیٹے عطا کر دیاں. او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. اللہ فرماندے نے میرے بندے او میری قدرت دا ذرا ملاحظہ کر لو. میں اللہ چاہواں کسے نو رلویں بارش پا دیاں, بیٹے بھی عطا کر دیاں, بیٹیاں بھی عطا کر دیاں, پتر بھی عطا کر دیاں, تیاں بھی عطا کر دیاں. اگر میں رب چاہواں ایک جوڑا پوری زندگی اللہ کو لو سوال کردہ روے, میں رب نہ بیٹے دیاں نہ میں رب بیٹیاں دیواں. اللہ اکبر کبیرہ. او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. اللہ فرماندے نے ہر چیز تے قادر میں اللہ دی ذات ہے, ہر چیز دے قادر عرشاں والے رب دی ذات ہے. حضرات ان توجہ کر دے جے آجے میرے ایک ایک جملے تے غور کرے آجے. اے گنہگار محبت دا پیغام لے کے آمدہ ہے, پیار دا پیغام لے کے آمدہ ہے. میر محمدیو تواڈی عظمت نو سلام ہے, اج دے پیغام نو کر کر پہنچا دیو. اللہ اکبر کبیرہ. اللہ تعالیٰ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں دنیا دے لوگوں بیٹیاں بھی میں عطا کرن والا, بیٹے بھی میں عطا کرن والا. لیکن ہن موجودہ دور دے اندر تہاڈی توجہ میری طرف ہونی چاہیے, کوئی کسے نہ ویکھے. ہن موجودہ دور دے اندر حالات اتنے نازک ہو چکے نے, بیٹیاں نو بوجھ سمجھے آ جاندہ ہے, بیٹیاں نو حقارت دی نظر اندر دیکھے آ جاندہ ہے. میں تے آئے دن اخبارات تے پڑھنا وا اے ملک پاکستان اندر اے گنہگار کتاب و سنت دا پرچار کرن والا سانو دسن والے دس دینے تے سنے آ جاندہ ہے. اللہ دی قسم اگر اللہ نہ کرے ایک بہن دے ہاں 3-4 بیٹیاں پے در پے
پیدا ہو جان. توجہ کرے آجے میرے ویرا, میریاں نظران توڑے والے گلاں پسندر نہ کرے آجے. آج دا موضوع وقت دی ضرورت ہے. اگر کسے بی بی دیا 3-4 بیٹیاں پیدا ہو جان, ایسا دا معاشرہ اتنا زیادہ حقارت, اتنا زیادہ بد عملی دے اندر مبتلا ہو گیا ہے. ایک عورت دیا 3-4 بیٹیاں پیدا ہو جان, ساس اپنی جگہ تانے دین دیئے, نند اپنی جگہ تانے دین دیئے, خامد اپنی جگہ اپنی بیوی نو تانے دین دے. اے ساس کی آن دیئے, اے میری نو دیا تے بیٹیاں ہی پیدا ہو رہی آنے, پتہ نہیں اندے لکھے بیٹا لکھے آئی کوئی نہیں, پتہ نہیں ساڑھے کار اندر منحوس کیوں آ گئی ہے. اللہ میری توبہ, اے جیڑی ناندے اپنی جگہ اپنی پابی تے پرجائی نو گلہ پی کر دیئے, اے میری پرجائی دے آتے بیٹیاں پیدا ہو رہی آنے. توجہ یار توجہ ذرا میرے وال, میں ٹھیک بول رہے ہوں, اے تسلسل نہیں توڑنا چاہیے, ذرا میرے وال توجہ کرو. اے جیڑی ناندے اندی زبان اے کینچی دی طرح چر رہی ہے, اے ساڑھی پرجائی دے آتے اے تے بیٹیاں ہی پیدا ہو رہی آنے, اندے ہاں تے بچیاں ہی پیدا ہو رہی آنے. اندی زبان بڑی تیز چر رہی ہے, اپنے ویر نو اور جذباتی کر دی نظر آ رہی ہے. اللہ دی قسمیں کئی طلاقاں اس وجہ تو ہو گئیاں کہ اس عورت دے ہاں بیٹیاں پیدا ہو رہی آنے. آؤ میں اللہ دا قرآن پڑھا. اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر اعلان فرمایا ہے, اے جڑے مکے دے مشرک نے جدو اینا دے ہاں بیٹے پیدا ہوندے نے بڑے خوش ہوندے نے تے لوکانو خوشخبریاں سناندے نے, لیکن جدو اینا دے ہاں بیٹیاں پیدا ہوندیاں نے, اینا دے ہاں تیاں پیدا ہوندیاں نے, قرآن اعلان فرما رہے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. جدو اینا دیاں بیٹے پیدا ہوندے نے خوش ہو جاندے نے, تے جدو اینا دیاں بیٹیاں پیدا ہوندیاں نے بیٹیاں دی بشارت سن کے اینا دے منہ کالے ہو جاندے نے, بیٹیاں دی بشارت سن کے اینا دے منہ سیاہ ہو جاندے نے. اے تے مشرکین مکہ دی عادت ہے. آج میرے پیغمبر دا کلمہ پڑھنے والا, آج میرے نبی دا غلام کیوں اپنیاں بیٹیاں نو بوجھ سمجھدا ہے. او ظالمہ, اللہ نے میرے تیرے پیغمبر نو بھی 4 بیٹیاں عطا کیتیاں نے. اللہ اللہ نہ دور جاؤ, میں ماضی قریب دی گل لاہور دی سنا دیاں. ساڈا معاشرہ کتنا بگاڑ دا سبب بن گیا ہے. جناح ہاسپٹل لاہور دا بڑا معروف ہے. ایک عورت ڈیلیوری دا موقع ہے, 3 پہلے بیٹیاں نے, عورت ہاسپٹل اندر داخل ہے, خامد بھی شوہر اپنی بیوی تے سر تے کھڑائے. جدو ڈیلیوری ہو جاندی ہے ڈاکٹر آ کے خامد نو آندے نے, او اللہ والیا اللہ نے تینوں بڑی خوبصورت بیٹی عطا کی دیئے, اللہ نے تیرے کر رحمت لے آندی ہے. ہن کئی ایڈے ظالم جنہ دے دل پتھر تو بھی زیادہ سخت ہو گئے نے. اے ربانی گنہگار تانوں کس طرح سمجھائے. اے جدو ظالم نے سنیا کہ میرے ہاں 4 بیٹیاں پیدا ہو گئیاں نے, 3 پہلے تے چوتھی آ بیٹی ہے. اللہ ذوالجلال دی قسمیں, اے جڑا بندہ اپنی بیٹی دی بشارت سن کے ہسپتال چھوڑ کے تے کر چلا جاندہ ہے, اپنی بیوی نو ہسپتال ہی چھڑ کے آ جاندہ ہے. ہن میر محمد دے اندر رہن والے توجہ کر میرے ویرا, پیار کر. جدو اس عورت نو پتا چلے ہوئے گا میرے خامد نے مینوں فقط اس وجہ تو چھڑ دیتا ہے کہ میرے ہاں چوتھی بیٹی پیدا ہوئی ہے, مینوں ایمانداری نال دس اس عورت دے دل تے کیا بیتی ہوئے گی. اور میرے ویرا مینوں دس اس عورت دے ہاں چوتھی بیٹی پیدا ہوئی ہے تے قصور عورت دا کی ہے. اے تے رب دا قرآن کہہ رہا ہے بیٹیاں بھی میں رب عطا کرنا وا, بیٹے بھی میں رب عطا کرنا وا. اج ساڈے معاشرے دے اندر بیٹی نو بوجھ سمجھیا جاندا ہے, ساڈے معاشرے دے اندر
بیٹی نو بوجھ سمجھیا جاندا ہے نہ میرے ویرا انج نہ کریا کر اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر جدو مشرکین مکہ انہاں دی حالت کی ہے اے پتراں نال زیادہ پیار کر دینے تیاں نال پیار نہیں کر دے پتراں نال پیار کر دینے اللہ نے اپنے قرآن دے اندر پہلے تذکرائی بیٹیاں دا کر دیتا ہے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا اللہ نے پہلے تیاں دا تذکرہ کیتا ہے اللہ فرماندے نے میں رب جنوں چاہواں بیٹیاں عطا کر دیاں لوگوں میں نکتہ دسنا چاہنا وا رب نے بیٹیاں تو مقدم تیاں نو لے آندا ہے فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور میں رب جنوں چاہواں بیٹیاں عطا کر دیاں میں رب جنوں چاہواں بیٹے عطا کر دیاں تے میں رب جنوں چاہواں دونوں ہی عطا کر دیاں تے میں رب جنوں چاہواں کچھ نہ عطا کراں او تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا ہیرے لال موتی جڑے گول گول نے سارے اختیار میرے سارے اختیار میرے اللہ کو لنے اور میرے نال روند نہ مارو ذرا مل کے بولنا ہے جڑے جڑے اے عقیدہ رکھ دینے اختیار اللہ کو لنے مل کے بولنا ہے اور سارے اختیار میرے اللہ کو لنے بار والے اندر والے اسٹیج والے ذرا مل کے اللہ دی توحید دی گواہی پہ جائے ریکارڈ کرنے والا میرا ویر ریکارڈ کر رہا ہے رب دی توحید دی گواہی سارے دی مل کے پہ جائے اور سارے اختیار میرے سارے اختیار میرے اللہ کو لنے رب دا او دیتا تو ہنڈا میں بندے اسے کو لو منگ جندہ کھامے بندے قرآن واقعات دسے کھول کھولنے سارے اختیار میرے سارے اختیار میرے اللہ کو لنے لوگوں تیاں تے پتر رب عطا کرن والا ہے میرے برادر اکبر شاہ ولی اللہ حافظ اللہ بیٹھے نے میں گل توانوں بڑی پیاری سنا دیاں ساڑی جماعت ایک بہت بڑے ولی گزرے نے جس طرح تواڈے اس گاؤں دے ولی کامل حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ اور جڑے مستجاب الدعوات نے او قسمتاں والے ہو میں تے بڑے مقدرہ والا آج حافظ صاحب دے رشتے دار بھی بیٹھے اے گنہگار دیاں گلاں سن رہنے اللہ دی قسمیں رب دا ولی سی شک کی کوئی نہیں اسی طرح ایک اور ساڑے رب دے ولی کاموں کی والے شاہ عبدالغنی رحمت اللہ علیہ کاموں کی دے اندر حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ تو پہلے اپنی خطابت جوہر دکھانے والے شاہ صاحب انہاں دے عزیز بیٹھے نے ایک دفعہ قرآن دی ایت پہ پڑھ دینے اے سنیا جے غور دینال قرآن دی ایت پڑھن لگے شاہ صاحب دے سجے پاسے ایک ایسا بزرگ بیٹھا ہے جنہوں اللہ نے صرف بیٹیاں ہی عطا کیتیاں نے کھبے پاسے ایک ایسا بزرگ بیٹھا ہے جنہوں اللہ نے بیٹے ہی عطا کیتے نے درمیان اندر ایک ایسا بزرگ بیٹھا جنہوں اللہ نے بیٹیاں بھی دیتیاں تے بیٹے بھی عطا کیتے تے شاہ صاحب رب دا قرآن پہ پڑھ رہنے امیر محمد دے اندر رہنے والے حضرت شاہ صاحب اے قرآن پڑھ دینے قرآن دی اسی ایت نو پڑھ دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا
وَيَحَبُ لِمَن أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا عبدالرؤوف ربانی صاحب، حضرت شاہ صاحب قرآن پڑھ رہے نے، ہون قرآن دا ترجمہ کیویں پہ دس دینے اے سجے پاسے جڑا صرف بیٹیاں والا بیٹھا ہے، او بیٹیاں والے او بیٹیاں دے پیار والے او قسمتاں والے او رب دیاں رحمتاں لٹن والے او۔ جدو شاہ صاحب پڑھ دینے یَحَبُ لِمَن یَشَاءُ انَاثًا، اللہ جنوں چاہے بیٹیاں تا کر دے۔ تے جدو اس مقام تے پہنچے شاہ جی آندے نے یَحَبُ لِمَن یَشَاءُ انَاثًا، قرآن دا مقام انج سمجھ لو جی میں سامنے میرا بزرگ بیٹھا ہے، اللہ نے نو بیٹیاں ہی عطا کی دیا نے۔ وَيَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ، تے اللہ جنوں چاہے بیٹے عطا کر دے۔ اے کھبے بزرگ بیٹھا ہے، اللہ انہاں نو بیٹے ہی عطا کیتے نے۔ او یزوجہم ذکرانا واناثا، اللہ جنوں چاہے بیٹے تے بیٹیاں عطا کر دے وے۔ اے سامنے بزرگ بیٹھا ہے، اللہ نے انہوں بیٹے بھی عطا کیتے نے تے بیٹیاں بھی عطا کیتیاں نے۔ تے جدو شاہ جی قرآن دا اگلا مقام پڑھ دینے اکھاں وچوں آنسو نکل جاندے نے، بے ساختہ آنسو گرے تے زمین تے گر دینے۔ تے جدوں پڑھ دینے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اللہ جنوں چاہے کچھ عطا نہ کرے۔ شاہ جی جدو قرآن دا مقام پڑھ دینے آندے نے سن والے ہو میں شاہ نو ویکھ لو، اللہ نے نہ مینوں بیٹے دیتے نہ بیٹیاں دیتیاں۔ اے میں گنہگار نو ویکھ لو، اللہ نے نہ بیٹا دیتا نہ بیٹی عطا کیتی۔ او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے قرآن پڑھ کے اپنی امت نو دسے ہے۔ آؤ حضرات ہون میں اشارہ تن دس دیا، میں اپنی تقریر دا موڈ رکھ دیتا ہے، ہون میں وضاحت کر جاواں۔ اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نو 3 بیٹے عطا کیتے، بچپن اندر ہی بلا لے 4 بیٹیاں عطا کیتیاں رب کائنات نے۔ تے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اپنی بیٹیاں نال بڑائی پیار کر دینے، اپنی تھیاں نال بڑائی پیار کر دینے، بلکہ حدیث اندر موجود ہے امیر محمد دے اندر رہن والے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام کولو محبوب کائنات دیاں بیٹیاں آندیاں نے، میرے آقا ادب دے نال محبت دے نال کھڑے ہو کے اپنے بیٹیاں دا استقبال کر دینے، اپنیاں بیٹیاں نال پیار کر دینے، اپنیاں بیٹیاں نال محبتاں کر دینے۔ آج میرا تیرا کی حال ہے، اسی بچیاں نال تے پیار زیادہ کرنے ہاں، بیٹیاں نال پیار نہیں کر دے، انہاں تیاں نو وراثت تو محروم کر دینے ہاں۔ پتراں نال پیار ہے، بیٹیاں نال پیار کوئی نہیں۔ اے ویکھ میرے محبوب نے پیار دی انتہا کر چھڑی ہے۔ ایک دفعہ آمینہ دلال
صلی اللہ علیہ وسلم اپنی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو ملن واسطے گئے. کون؟ فاطمہ حسنین کریمین دی اما جان فاطمہ. کون؟ فاطمہ علی المرتضی دی بیوی فاطمہ. کون؟ فاطمہ میرے پیغمبر دی لگتے جگر فاطمہ رضی اللہ تعالی عنہ. اور کون؟ فاطمہ. اور نوجوان اگر محبت کرے میں ایک جملہ دے دیا. کون؟ فاطمہ. میں کائنات دیاں لکھا ماما اما جی فاطمہ دے قدمہ تو وار دیاں حق ادا نہیں ہو سکدا. میرے پیغمبر دے جگر دا ٹکڑا فاطمہ رضی اللہ تعالی عنہ. میرے آقا اپنی بیٹی نو ملن واسطے گئے نے. بیٹی دی شادی ہو چکی ہے. کئی تیاں نو ویا کے تے پلائی دین دینے بس ویائی گئی ان کھائے خسمانو اندہ خامت جانے یا سسرال والے جانے. نہ میرے ویرا اے رشتے مکائی دے نہیں. اے تے رشتہ بڑا حساس ہے. میرے آقا اپنی بیٹی نو ملن واسطے جا رہے نے. جدو گھر پہنچے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ بڑیاں پریشان نے. چہرے تے پریشانی دے اثار نظر آ رہے نے. آقا فرماندے نے اے بیٹی فاطمہ اج تو پریشان نظر آ رہی ہے. اور نوجوانہ او بیٹیاں والے او کدی کسے باپ نے اپنی پریشان بیٹی نو پوچھے آوے تیے تو کیوں پریشان ہے؟ اپنی پریشانی دس تو تے میرے جگر دا ٹکڑا ہے. اوے اپنیاں بیٹیاں نال پیار کریا کر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. آقا فرماندے نے اللہ جنوں دو بیٹیاں عطا کر دے وے اور او ماپے اپنیاں بیٹیاں نال پیار کر دینے اچھی پرورش کر دینے. اچھی پرورش کرن تو بعد چنگے کر نکاح کر دین دینے. آقا فرماندے نے او بیٹیاں ماپیاں واسطے جنت دے داخلے دا سبب بن جان گیاں. اللہ اکبر کبیرہ. میرے آقا اپنی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے کر گئے. بیٹی کیوں پریشان ہے؟ بیٹی کس وجہ تو غم لے کے بیٹھی ہیں؟ آندیاں نے بابا جان اج علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے شوہر میرے تو ناراض ہو گئے نے. کسے گل دی وجہ تو ناراض ہو گئے نے تے او میرے شوہر علی کر چھڑ کے چلے گئے نے. سونے اے پریشانی میرے تے لاہے کے. میرے آقا فرماندے نے بیٹی پریشان نہ ہو غم زدہ نہ ہو میں علی نو تلاش کر کے لے آنا وا. جے اندہ اج دا باپ او تیے کیڑی گل کھائے خسمانو جے ناراض ہویا چل تو میرے کر. تیرے واسطے ساڈے کول کھانے کوئی نہیں. تیرے واسطے ساڈے کول لباس کوئی نہیں. کوئی ماپے ایسے بدنصیب اپنیاں تیاں نو خود اجاڑ بیندے نے. لیکن میرے پیغمبر دی تعلیم سن لے تے تعلیم نوٹ کر لے. آقا فرماندے نے بیٹی پریشان نہ ہو میں اپنے بیٹے علی نو تلاش کر کے لے آنا. میرے آقا سیدھا مسجد نبوی اندر چلے جاندے نے. مسجد نبوی اندر گئے تے سیدنا علی مسجد نبوی دا سین کچا تے زمین تے لیٹے نے. زمین تے لیٹے نے. علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے جسم پاک تے مٹی لگی ہے. مٹی لگی ہوئی ہے تے میرے آقا کول چلے گئے. آقا فرماندے نے قم یا ابت تراب اے مٹی دے باپ اٹھ کھڑا ہو. جدو میرے پیغمبر نو علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے ویکھے ہے فوراً سیدنا علی رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے. آقا فرماندے نے علی کی گل بنی ہے تو اپنی بیوی تو ناراض ہو کے آ گئے ہیں. میری بیٹی گھر اندر پریشان ہے. میرے آقا منا کے تے گھر اندر لے کے سلو کروا دیتی ہے. میرے پیغمبر تے اینا پیار کرن والے میرے آقا تے انیاں محبتاں کرن والے کیوں نہ محبتاں کر دے. کیونکہ محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نو پتہ ہے جیڑے بھی اپنے بیٹیاں دے دکھ تے سکھ دے ساتھی بن دے نے اے بیٹیاں اپنے ماپیاں نو ہتھوں پھڑ کے تے رب دی جنت اندر لے جان گی.
اے بیٹیاں جنت اندر لہ جان گیاں، ایک کوئی سیدہ فاطمہ ہے رضی اللہ تعالی عنہ جنہاں نال بڑائی پیار میرے محبوب نو ہے، پھر تائیں میں محبت نال کہنا وا ہے لختے جگر نبی دی سردار فاطمہ، ہے لختے جگر نبی دی، پیارا اور نیا کلام ہے لختے جگر نبی دی سردار فاطمہ، جنتی ہے عورتاں دی سالار فاطمہ، جنتی ہے عورتاں دی سالار فاطمہ، شانہ عطائیاں رب نے مدنی دے پھول نو، شانہ عطائیاں رب نے مدنی دے پھول نو، حسنین دی ہے اماں، حسنین دی ہے اماں غم خار فاطمہ، حسنین دی ہے اماں غم خار فاطمہ، ہے لختے جگر نبی دی سردار فاطمہ، ہے لختے جگر نبی دی سردار فاطمہ، عابد زاہد علی دی عابدات زاہدہ، عابد زاہد علی دی عابدات زاہدہ، حضرت علی دے گردہ، حضرت علی دے گردہ سنگار فاطمہ، حضرت علی دے گردہ سنگار فاطمہ، جنتی ہے عورتاں دی سالار فاطمہ، جنتی ہے عورتاں دی سالار فاطمہ، جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا، آقا ویکھ کے کھڑے ہو جاندے نے، جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا، نور نظر نبی دی، نور نظر نبی دی حبدار فاطمہ، نور نظر نبی دی حبدار فاطمہ، نور نظر نبی دی حبدار فاطمہ، ہے لختے جگر نبی دی سردار فاطمہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیار دی انتہا کر دیتی ہے، اور اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے پیار دی انتہا کیتی ہے، تے بیٹی نے بھی بیٹی ہون دا حق ادا کر دیا، اور کتنا اجر ہے بیٹی دا مقام، کتنا اجر ہے۔ آؤ میں حدیث پاک پڑھنا چاہنا، میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، مسلم شریف دی روایت ہے، اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، میں ایک دفعہ اپنے گھر دے اندر اماں جی عائشہ دا کر اللہ سارے انو مدینے لے جائے، تسی سو گئے ہو اور میرے بھائیو سو گئے ہو، میری تقریر اندر میں تے سون ہی نہیں دیندہ، ان تسی میرے بیلی جے تے تاں میں نرمی ورت رہے ہیں، اور سونا نہیں، میں کی گل کر رہے ہیں سیدہ عائشہ دا گھر کوئی عام کر نہیں، کیسا کرے ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ، آج بھی اماں عائشہ صدیقہ طاہرہ مطہرہ ساکیہ مدکیہ رضی اللہ تعالی عنہا دا کر رب دی جنت دے اندر ہے، اللہ اکبر کبیرہ۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، میرے شوہر یعنی کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ
वसल्लम घर अंदर कोई नहीं। एक बीबी आई है, उन्हें अपने एक सज्जे हत्थ अंदर अपनी बेटी नू पकड़िया है, दूजे नू खब्बे हत्थ अंदर पकड़िया है। दो बेटियां ने ते मेरे घर नू दस्तखत दी है। मैं कहनी आ कौन है? ए बीबी सवाल कर दिए, अम्मा जान भुख लगी है मैनू ते मेरी बेटियां नू भुख लगी है, तुहाडे कोलों खाने दा सवाल करना चाहनी आ। अम्मा जी ऐशा रज़ी अल्लाह ताला अन्हा ने मैं अपने घर सारा तलाश कर लिया, सवाए 3 खजूरां तो कुछ ना लभ्या। ओ पड़ोलियां दे अंदर साल साल दे दाने स्टाक करन वाले आ, अमीर मुहम्मदिया साल दे दाने स्टाक करके फिर भी ना शुक्रिया कर दे हो, पूरे पूरे साल दा अनाज इकट्ठा करके फिर भी ना शुक्री अल्लाह दी करो ते ए रब नाल बेवफाई है। अम्मा जी ऐसा फरमांदियां ने घर अंदर 3 खजूरां तो अलावा कुछ ना लभ्या। ते जेड़ी मैं गल दसना चाहना तुहाडे सेना अंदर बिठाना चाहना, अम्मा जी ऐसा फरमांदियां ने ओ मैं 3 खजूरां उस अम्मा नू पकड़ा दित्तियां ने। अम्मा जान घर दे अंदर 3 खजूरां तो अलावा कुछ नहीं लभ्या। हुण अम्मा दा प्यार वेखो अपनियां बेटियां नाल। ओ खुदा रा मैं हाथ जोड़ के अपील करना चाहना, अगर अल्लाह ने बेटियां दित्तियां ही ते शुक्र अदा कर, इनदी खिदमत कर ते इन्हां दी परवरिश कर। रब ने क़यामत वाले दिन प्रोटोकॉल अता कर देने ने। अम्मा जी ऐशा रज़ी अल्लाह ताला ना बयान कर दिया ने, हुण इस बीबी ने एक खजूर अपनी एक बेटी नू दे दी है, दूजी खजूर अपनी दूसरी बेटी नू अता कर दी है। हुण ये दोनों बच्चियां चूंकि इन्हां नू भुख लगी है फौरन एक एक खजूर खा लैंदियां ने। ते हुण जेड़ी इन्हां बेटियां दी मां है भुख ते इनू भी बड़ी लगी है, बेटियां ने अपने अपने हिस्से दी खजूर खा लई है। अम्मा जी ऐसा फरमांदियां ने मैं सारा मंजर पी वैंदियां। हुण ए अम्मा खजूर खाना चाहती है, जदों अपनियां तियां वल वेंदी है खजूर मुंह अंदर नहीं जाती। हुण अम्मा ने अपने हिस्से दी खजूर ए 2 हिस्से ते 2 टुकड़े कर दिते ने। एक खजूर नू 2 हिस्से अंदर तकसीम करके अपने हिस्से दी खजूर भी अपनी एक बेटी नू दे दी है, दूसरा हिस्सा दूजी बेटी नू दे दिता है। ये बेटियां अपने मां दा हिस्सा भी खा लैंदियां ने ते मां शुक्र करदी होई चली जांदी है। अम्मा जी ऐसा फरमांदियां ने जदों कायनात दा सरदार पैगंबर आया सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे महबूब मेरे घर आंदे ने, मैं सारा ही माजरा सुना देनी आ। महबूबा इंज एक औरत आई है, उनदे नाल 2 बेटियां ने, सोने 3 खजूरां दित्तियां ने ते मैं औरत दा प्यार वेखिया। औरत खुद भुखी रह के अपनियां बेटियां नू खिला दिता है, खुद भुखी रह के अपनियां बेटियां नू खिला दित्तियां। मेरे आका फरमांदे ने मेरी प्यारी ऐशा, अगर ते औरत ने इंज ही कीता है, अगर औरत दा ऐ ही अपनियां बेटियां नाल प्यार है, ऐ ही अपनियां बेटियां नाल मुहब्बतां ने, आका फरमांदे ने इन्नल्लाह कद औजब बिहिमल जन्ना। आका फरमांदे ने ऐशा अगर ए बीबी अपनियां बेटियां नाल इंज ही प्यार कर दिए फिर सुन ले ए दोनों बेटियां इस बीबी नू जन्नत अंदर ले जाणगियां। ए दोनों बेटियां अपनी मां वास्ते जन्नत दा हकदार बन गईयां ने। अल्लाहु अकबर कबीरा। नहीं समझे आओ मैं समझा दिया। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अबू दाऊद दे अंदर वैते अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह ताला अन्हु हदीस दे रावी ने जग्गां दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने मन कानत लहू उनसा फलम यइदहा वलम युहिनहा वलम युसिर वलदहु अलैहा यानी शुकुर अदखलहुल्लाहुल जन्ना। आका फरमाते ने ए मेरे पाक पैगंबर दियां सोहणियां बातां सुन ले, सोने महबूब दियां प्यारियां बातां सुन ले। महबूबे कायनात
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اللہ کسے نو ایک بیٹی عطا کر دے وے، ایک دھی عطا کر دے وے، ہن او جڑا والدین نے اپنی بیٹی نو نہ زندہ درگور کردا ہے، نہ اپنی بیٹی نو پریشان کردا ہے، نہ اپنی بیٹی نو بیٹے دے مقابلے اندر حقیر سمجھدا ہے، جنہ بیٹے نال پیارے اونا بیٹی نال پیارے، جنہیں پتر نو چنگا سوٹ لے کے دیندا ہے اوویں بیٹی نو بھی لے کے دیندا ہے، جویں جویں بیٹے دیاں فرمائشاں پوریاں کردا ہے اوویں اوویں اپنی دھی دیاں بھی فرمائشاں پوریاں کردا ہے۔ آقا فرماندے نے نہ پریشان کردا ہے، نہ اپنی بیٹی نو بیٹے دے مقابلے اندر حقیر سمجھدا ہے۔ آقا فرماندے نے ادخل اللہ الجنہ، پھر اے جڑی بیٹی ہے والدین نو جنت اندر لے جائے گی۔ اللہ اکبر کبیرہ، میرے بھائی نہیں سمجھے تے آؤ سمجھا دیاں۔ صحیح مسلم دی دوجی روایت امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من آل جاریتین حتی تبلغا یوم القیامہ انا وہو ہاکذا وسم اصابعہ۔ آقا فرماندے نے اور دنیا دے لوگوں جنہوں رب کائنات دو بیٹیاں عطا کر دے میر محمدیہ، جنہوں اللہ دو تیاں عطا کر دے دو بیٹیاں عطا کر دے، آقا فرماندے نے پھر او والدین اپنیاں بیٹیاں دی اچھی تربیت کر دے، دینی تعلیم دے نال آراستہ پراستہ کر دے، جدو بچیاں جوان ہو گئیاں نے اچھے کر اندر نکاح کر دیندہ ہے، حق ادا کر دیندہ ہے۔ میرے آقا فرماندے نے دو بیٹیاں دی پرورش کرنے والے بزرگوں نوجوانوں، دو بیٹیاں دی پرورش کرنے والے ماں پہ، آقا فرماندے نے جڑے او پرورش دا حق ادا کر دین، قیامت دا دن ہوئے گا۔ میرے محبوب فرماندے نے تیرے میرے پیرو مرشد فرماندے نے کائنات دا سردار پیغمبر فرماندے نے صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اے جمیں میں محمد دیاں دو انگلا توجہ میری طرف، اے وسطا تے اے سبابا، اے شہادت دی انگلی تے نال درمیانی انگلی، میرے آقا نے انج دو انگلاں دا اشارہ فرمایا ہے، اشارہ فرما کے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جمیں میریاں دو انگلاں پدے اندر ملیاں ہوئیاں نے، انجی دنیا اندر جڑا اپنیاں دو تیاں نال پیار کرے گا، اپنیاں دو تیاں دی اچھی پرورش کرے گا، اچھے کار اندر نکاح کر دے گا، میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اے جنہیں میریاں دو انگلا نال نے، اے میں ماں پہ قیامت والے دن میں محمد دے نال ہونگے، اے میں او ماں پہ میں محمد صلی اللہ علیہ وسلم دے نال جنت اندر ہونگے۔ اور ویرو کوئی چھوٹی سعادت نہیں، نبی پاک نے بیٹیاں دے بارے انج نہیں فرمایا، تیاں دے بارے انج فرمایا ہے، پھر نہ بیٹیاں نو بوجھ سمجھیا کر، نہ بیٹیاں نو اپنے واسطے بوجھ سمجھیا کر، بوجھ سمجھیا کر، نہیں سمجھیا تے آ میں تینوں سمجھا دیاں، نہیں سن پایا تے آ میں تینوں سنا دیاں۔ دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، او بڑے اعلیٰ رتبے پا گیا۔ چاچا امین ذرا ایکٹیو ہو جا، سو لیا بڑا تو۔ دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، او بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اسلام تھی قبل اندھیرا سی، ہر پاسے کفر دا ڈیرا سی، آیا مرشد میرا تیرا سی، آیا مرشد میرا تیرا سی، کل جگ نو او چمکا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، او بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب
ادب اداب سکھا لے گا دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے پالے خوب سنبھالے گا نالے پالے خوب سنبھالے گا اوتے عاقبت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی خوشبواں پریا پھل لوگ جیڑا ملے نہ بازاروں مل لوگ بیٹی خوشبواں پریا پھل لوگو جیڑا ملے نہ بازاروں مل لوگو اتے ہیرا جے انمول لوگو ربا نے اپنی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا اور بڑے اعلیٰ رتبے پا گیا اے جے بیٹیاں دا مقام ہے آؤ میں تانوں دس دیواں حدیث پاک اندر میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے من کن لہو ثلاث بنات یؤویہن میرے آقا فرماندے نے اللہ جنوں تین بیٹیاں عطا کر دے وے اور او والدین اپنے بیٹیاں نو کر اندر اچھی جگہ دین دینے یعنی اچھی پرورش کر دینے اچھی پرورش کرن تو بعد اچھی تعلیم دینال آراستہ پراستہ کر دین دینے اور انہاں تے رحم کر دینے اچھی کفالت کر دینے وجبت لہو الجنہ میرے آقا فرماندے نے اے بیٹیاں جڑے والدین اپنے بیٹیاں دی اچھی پرورش کر دینے قیامت دا دن ہوئے گا میرے آقا فرماندے نے بیٹیاں اپنے ماپیاں واسطے جنت واج اے بیٹیاں ایسیاں خدمتاں کرن والے ماپے قیامت والے دن اللہ ایسے ماپیاں تے اپنی جنت نو واجب فرما دے گا بیٹیاں دی خدمت کرن دی وجہ تو اور میر محمدیہ میں تینوں ایک گل دس دیاں اے کئی دفعہ پوت کپوت بن جاندے نے بیٹیاں اپنے ماپیاں دا ساتھ نہیں جے چھڑ دیاں بیٹے کئی دفعہ اپنے والدین نو پریشان کر جاندے نے بیٹیاں اپنے ماپیاں نو دکھ تے سکھ دے اندر چھڑ دیاں نہیں میں تینوں اپنے شہر دا واقعہ سنانا وا اے دو بیٹے تے بڈھی ماں باپ بڑی دیر تے فوت ہو گئے بڈھی ماں جن دی لت بھی فریکچر ہے صحیح چل بھی نہیں سکدے اے بد نصیب دو بیٹے میں اپنے مانگے دی گل سنا رہے ہاں اے دو بیٹیاں نے واریاں بنیاں نے ایک ہفتہ تو ماں نو رکھنا ہے دوجا آندا دوسرے ہفتے تو ماں نو رکھنا ہے میں کلا کیویں دیاں دوائیاں دے خرچے اٹھاواں میں کلا کیویں دیاں خدمتاں کراں اے ظالم جڑے دو بیٹے نے انہاں کول ایک ماں بھی نہیں سانبھی جا رہی ہفتہ ایک بیٹا رکھدا ہے ہفتہ دوجا بیٹا رکھدا ہے اے ماں اپنے بیٹیاں دے کر چکر لگا کے ماں دیاں اکھاں وچوں آنسو ایک ہی ماں دی بیٹی ہے جن دی شادی ہو چکی ہے جدوں بیٹی نو پتہ چلیا اے میرے ظالم جڑے ویر نے اے تے میری ماں نو رو رہنے میری ماں دی قدر نہ دے سامنے ایک روٹی دے برابر بھی کوئی نہیں اے تے روٹی تو بھی ماں نو پاریاں سمجھ رہنے بیٹی دا نکاح ہویا بیٹی دے اپنے بچے نے بیٹی اپنی ماں دے کول آ جاندی ہے آندی اماں جان میں ہاتھ جوڑے نے حالانکہ ماما دا حق بندا ہے اپنے پتران دے کر رہنے لیکن اماں جان میں تیرا رلنا برداشت نہیں کر سکتی اماں میں تینو لین واسطے آئی ہاں جب تک تیری بیٹی زندہ ہے تیری بیٹی تیری خدمت کر کے دکھائے گی امیر محمدیہ کئی دفعہ بیٹے اپنے ماپیاں نو پریشان کر جاندے نے اے بیٹیاں اپنے ماپیاں نال وفا کر دیاں نے اے بیٹیاں اپنے ماپیاں نال محبتاں کر دیاں نے میرے ویرا نہیں سمجھیا تے میں تینوں دس دیاں اے ماپیاں دے کولوں وی
بیٹیاں دے دکھ برداشت نہیں جے ہوندے ماپے بھی اپنیاں بیٹیاں نال بڑا ہی پیار کر دینے بڑیاں محبتاں کر دینے اے دیکھنا میرے دوستا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جگان دے پاک پیغمبر علیہ السلام کو ایک آدمی بیٹھا ہے ان غور کرے آجے فکر کرے آجے میرے ویرا میں گل مکا رہے آواں تے نتیجے تے لے آ رہے آواں تے میں تیری گلے دی زینت تے ہار بنانا چاہنا واں میرے آقا بیٹھے نے تے ایک آدمی سامنے بیٹھا ہے ایک پروانہ سامنے بیٹھا ہے کچھ دیر گزری ہے تے ایک ایس جڑا سامنے آدمی بیٹھا ہے اندہ بچہ چھوٹا جے اپنے ابو دے کول آمدہ ہے تے جدو بچے نو اس باپ نے ویکھے ہے باپ اپنے بچے نو اٹھاندہ ہے تے گودی اندر بٹھا لیندہ ہے کدی اپنے معصوم بچے دے رخسار چومدہ ہے کدی اپنے بچے دی پیشانی چومدہ ہے اے باپ اپنے بچے نال پیار پیا کردہ ہے تے میرے پیغمبر سارا ماجرا پہ ویندے نے گل سن والی تیان نوجوانو میرے بزرگوں دل رکھن والے ہو اے درہ سنو ربانی دیاں باتاں حدیث اندر موجود ہے آقا فرماندے نے میں سارا ماجرا پیا وینا اے جڑا آدمی ہے بیٹا آیا تے بیٹے نال پیار کردہ ہے کدی رخسار چومدہ ہے کدی ہونٹ چومدہ ہے کدی اپنے بیٹے نو سینے نال لگاندہ ہے تے باپ بیٹھا ہے تے اپنے بیٹے نو گودی اندر ہی بٹھا لے ہے تھوڑی دیر گزری ہے اس ہی آدمی دی ایک چھوٹی جی معصوم بیٹی آ جاندی ہے بیٹیاں والے ہو سنو درد بیٹی دے جدو بیٹی آندی ہے میرے محبوب فرماندے نے اے جڑا آدمی نے کھبے ہاتھ نال اپنی بیٹی نو پکڑے ہے تے اپنے کھبے پاسے زمین دے نیچے ہی بٹھا دیتا ہے تے جدو میرے آقا ویندے نے آقا فرماندے نے اور میرے پروانے تو ظلم کیتا ہے تو نا انصافی کیتی ہے میں تیری یہ گل برداشت نہیں کر سکیا تیرا بیٹا آیا ہے تو بیٹے نال پیار کیتا ہے تو بیٹے نال محبتاں کیتیاں نے تو بیٹے نو اپنی گود اندر بٹھایا ہے تے جدو اے معصوم کلی آئی ہے نہ تو پیار کیتا ہے نہ تو اپنی گودی اندر بٹھایا ہے بلکہ انو زمین تے ہی بٹھا دیتا ہے تو بیٹے نال تے پیار کر رہے ہیں بیٹی نال پیار نہیں کردھا میرے پاک پیغمبر علیہ السلام نے گل برداشت نہ ہوئی میرے ویرہ جڑے میرے تیرے پیغمبر رحمت للعالمین پیغمبر بن کے آئے جس محبوب نے کدی اپنی ذات دا بدلہ نہیں لیا جڑے رحمت بن کے آئے تے رحمت پھیلان واسطے آئے لیکن جدو بیٹیاں دی گل آئی میرے پیغمبر دے صبر دا پیمانہ بھی لبریز ہو گیا ہے میں آمد تینو اشارہ تندہ دیا تے اپنے پی عثمان دی فرمائش پوری کر جا میرے پاک پیغمبر علیہ السلام دی بڑی بیٹی سیدہ زینب بنت محمد رضی اللہ تعالی عنہا میرے آقا دی سب تو بڑی بیٹی ہے جدو میرے محبوب نے ابو العاص نو رہا کیتا ہے تے آقا نے اس شرط تے رہا کیتا ہے آقا فرماندے نے ابو العاص جدو تم مکے اندر جائیں میری بیٹی نو مدینے بھیجنا ہی میں محمد اپنی بیٹی تو اداسا میں محبوب اپنی بیٹی نو ملن واسطے جانا چاہنا میرا دل کردہ ہے میں اپنی بیٹی نو ملا امیر محمدیہ کدی تیرا دل کردہ ہے تیری بیٹی دا نکاح ہو جائے تمہیں اپنیاں بیٹیاں نو ملن واسطے جایا کر انہاں دا حال حوال پوچھیا کر میرے آقا فرماندے نے اے ابو العاص میری بیٹی نو مدینے اندر بھیج دینا ہے جدو ابو العاص آئے بیٹی نو پیغام باپ دا دیتا ہے بیٹی نے اونٹنی تیار کی تھی مدینے دے رائے پا چھڑی ہے امیر محمد دے اندر رہن والے جدو میرے محبوب دی بیٹی اپنے باپ نو ملواستے مدینے جا رہی نے مکہ و مدینے 450 کلومیٹر دی سفا مسافت ہے مشرکین مکہ نو پتہ چلیا انہاں نے مزاحمت کرنا شروع کر دیتی ہے میرے محبوب دی بیٹی دے اچاروں طرف کھڑے ہو جاندے نے اے پریشان کر رہے نے میرے محبوب دی بیٹی نو سیدہ زینب نو پریشان پہ کر دینے ایک ظالم حبار بن اسود آگے بڑھ دائے انہا دل بڑا پتھر ہے انہیں سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انہا دے پیٹ اندر کھنجر مار دیتا ہے سیدہ زینب حامل ہے پیٹ اندر حمل ہے میرے پیغمبر
دی بیٹی اونٹنی تو زمین تے گر جاندی ہے امیر محمدیہ ماپیاں کولو اولاداں دے دکھ برداشت نہیں ہوندے ماپیاں کولو بیٹیاں دے دکھ برداشت نہیں ہوندے ماپے اپنے بیٹیاں نو دکھی نہیں ویکھ سکدے او ماپیاں نو بیٹیاں دے دکھ زندہ قبری پہنچا دیندے نے سیدہ زینب زمین تے گریاں تے حمل ضائع ہو جاندا ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انہاں دا پیٹ بھی زخمی ہے تے خون پیا نکلدا ہے تے سیدہ زینب اپنے بابا دے کول جا رہیاں نے اور انہاں غم لیا میرے پیغمبر دی بیٹی نے چند دن زندہ رہیاں میرے پیغمبر دی بیٹی وفات پا جاندیاں نے انہیں جیڑا حبار اشتیاری بن جاندا ہے اے لکدا چھپدا پیا ہے کہ میں ظلم بڑا کیتا ہے میرے محبوب نو پتہ چلیا کہ میری معصوم بیٹی تے ظلم حبار نے کیتا ہے میرے آقا نے اپنے صحابہ نو جمع کر لیا ہے اور ویرو سنو ذرا تیان نل میرے پیغمبر دے دکھ میرے آقا نے اپنے صحابہ نو جمع کر کے اعلان کر دیتا ہے اے میرے پروانو جیڑا بھی بندہ ہے بار نو ویکھ لے انو قتل کر دے آجے اگر اے حبار خانہ کعبہ دے گلاب دے نال بھی چمڑیا ہویا مل جائے انو اوتھے بھی قتل کر دے آجے انہیں میری بیٹی تے ظلم تے بہاڑ اڈھیل دیتے نے انہاں میری بیٹی تے ظلم کیتا ہے انہیں میری بیٹی تے ظلم دی انتہا کر دیتی ہے اور میرے ویرو دن گزرے ایام گزرے پھر ایک ایسا بھی موقع آیا ایک ایسا بھی ویلا آیا میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے مکہ فتح کر دیتا ہے اے جڑا ہے بارے اے جڑا ہے بارے ایران دی طرف ہجرت کرنا چاہتا ہے دسن والے دس دینے حبار کی در دوڑ دا پہ آئے امام کائنات دی خدمت حاضر ہو جا اے بار آندہ میں کیڑا منہ لے کے جاواں گا میں تے امام کائنات دی بیٹی تے ظلم کیتا محبوب مینوں بدلے اندر قتل کر دین گے تے دسن والے دس دینے اے بار چلے آؤ نبی تے بڑا رحمت للعالمین بن کے آیا ہے او پیغمبر تے بڑے حوصلے والا او پیغمبر تے بڑے عظیم ضرب والا بالآخر اے حبار جڑا میرے پیغمبر دی خدمت اندر آ جاندا ہے خدمت اندر آیا ہے تے آ کے اندر سونے میں کلمہ پڑھنا چاہنا میرے آقا فرماندے نے آن والے تو کون ہے اپنا تعارف تے کروا تے اے ہون کیویں اپنا تعارف کروائے اپنی زبان تو بول نہیں سکدا آندا میرے جسم تے کپ کپی تاری میں کس منہ دے نال دساں سونے میں تہاڈی بیٹی دا قاتل ڈردا ڈراندا اپنی زبان لڑکراندا ہویا بولدا سونے میرا تعارف پوچھ رہ جے میں حباراں جنہیں تہاڈی بیٹی نو قتل کیتا ہے سونے میں حباراں ایک جان نو نہیں بلکہ دو جاناں نو قتل کیتا ہے میں تہاڈی بیٹی دا وی قاتل تے جیڑا حمل سی اوندا وی قاتل سونے میں حباراں میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے جدوں نام سنیا آقا نو اپنی بیٹی زینب یاد آ جاندیاں نے میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسو نکل جاندے نے آقا فرماندے نے حبار ان کی لہنا ہے حبار میں تو کی چاہنا ہے آندا سونیا میں کلمہ پڑھنا چاہنا تہاڈا غلام بننا چاہنا میرے آقا فرماندے نے حبار مینوں ایک گل دا جواب دے مینوں ایک گل دا جواب تا دے جی جی سونیا آقا فرماندے نے حبار مینوں اے تا دس اگر تیرے دل اندر میریاں نفرتاں سی اور تینوں میرے نال دشمنیاں سی میری معصوم بیٹی دا کی قصور سی اگر تینوں میرے نال دشمنیاں سی تو میرے نال لڑدا میرے نال ظلم کردا میری بیٹی دا کی قصور سی بار تو میری بیٹی تے ظلم کیتا میری بیٹی نے تیرا کی بگاڑیا میری بیٹی نے تیرے تے کی ظلم کیتا بار تو میری بیٹی نو قتل کیتا انہیں بار کولو جواب تے کوئی نہیں اکھاں وچوں سنے اندر سونے میرا جرم تے ناقابل معافی
لیکن آقا میں کی کرا میں تہاڈا غلام بننا چاہنا امیر محمد دے اندر رہن والے اج تو چھوٹیاں چھوٹیاں گلاں تے جینا مرنا مکا دینا ہے میرے پیغمبر دا حوصلہ بھی نوٹ کر لے جدو آندا میں کلمہ پڑھنا چاہنا میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بار اگر تو کلمہ پڑھنا چاہنا ہے جا پھر میں محمد نے تینوں اپنی بیٹی دا قتل معاف کر دیتا ہے میں محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے تانوں اپنی بیٹی دا قتل معاف کر دیتا ہے میرے بیو میرے دوستو بیٹے تے بیٹیاں تا کرن والا اللہ ہے اے بیٹیاں نو اپنے تے بوجھ نہ سمجھیا کر رب دا قرآن ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم القدیر پھر میں مقدی مکا دیاں دیاں گرما پہ آندے رحمتانے ہون دیاں دیاں گرما پہ آندے رحمتانے ہون دیاں ماں پہ آنو دکھ آوے چھم چھم رون دیاں دیاں گرما پہ آندے امانتانے ہوندیاں ماں پیانو دکھ آوے بک بک روندیاں دیاں گرما پہ آندے رحمت سمجھ ماں پہ بیٹی ریجا نال پال دے عزت تو کیر ہوندی رکھ دے سنبھال دے ماں پیاں دا گھر چھٹ ماں پیاں دا گھر چھٹ ایک دن ٹر جاندیاں ماں پیاں دا گھر چھٹ ایک دن ٹر جاندیاں دیا گر ماں پیاں دے امانتانے ہوندیاں دیا گر ماں پیاں دے خدمت جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی رب دے حبیب دیتی خدمت جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی رب دے حبیب کیتا اونا نال وعدہ جی رب دے حبیب کیتا اونا نال وعدہ جی نیک بیٹیاں ماں پیانو جنت لے جاندیاں دیا گر ماں پیان دے امانتانے ہوندیاں دیا گر ماں پیان دے دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دیاں دے اللہ جڑے بیٹیاں دی وجہ تو دکھی نے دکھ دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دیاں دے پوچھو اونا لوکاں کولو جڑے دکھی اینا دیاں دے دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دیاں دے پوچھو اونا کولو جڑے دکھی اینا دیاں دے پیر بوے پاندیاں ہی پیر بوے پاندیاں ہی اتھرو بہاندیاں پیر بوے پاندیاں ہی اتھرو بہاندیاں دیا
گرما پہ آندے اے امانتاں نے ہوندیاں دیاں گرما پہ آندے رحمتاں نے ہوندیاں ماں پیاں نو دکھے آوے اے چھم چھم روندیاں دیاں گرما پہ آندے۔ بڑا وسیع موضوع ہے لیکن میرے دوستو بڑی دیر تو تسی علماء دے بیانات سن رہے ہو۔ اللہ تعالیٰ میں گنہگار دا بیان کرنا تو صحاباب دا سماعت کرنا اپنے دربار اندر قبول فرمائے، اور اللہ جنہ کل اولاد نہیں نیک صالح اولاد عطا فرمائے، اللہ جنہ نو بیٹے عطا کیتے نے بیٹیاں بھی عطا فرمائے، اللہ جنہ کل صرف بیٹیاں نے اللہ بیٹے بھی عطا فرمائے۔ بھائی عبدالمالک بٹی صاحب دعا کرو اللہ میرے ویر نو نیک صالح بیٹا عطا فرمائے، اللہ جنیاں بھی گوداں خالی نے ماما بہنہ موجود جنہ کل نہ بیٹے نہ بیٹیاں میرے مولا دی رات دا ویلہ گوداں ہریاں فرما، اللہ گوداں ہریاں فرما۔ اور ماشاءاللہ شاہ صاحبی موجود نے بٹی برادران کہ جنہ دی محبت میں نہیں بھلا سکدا، اور اللہ دے فضل و رحمت دے نال تہاڈا اشارہ کہ بندہ حاضر ہو جاندا ہے، اور انشاءاللہ میرے دوست بھی بیٹھے نے بزرگ بھی بیٹھے نے، ایک دعا کرو اللہ ساڈیاں بے لوس محبتاں جب تک زندہ ہے قائم دائم فرمائے۔ اور میرے نال ماشاءاللہ میرے برادر اکبر شیخ محمد آصف صاحب جو کہ ریونڈ مین بازار دے اندر مرکزی مسجد الحمدللہ اور ادارہ چلا رہے ہیں، اللہ اس میرے ویر دا بھی محبت پیار قبول فرمائے۔ شہر اسلام نہیں محمدی صاحب چونکہ ٹائم ہی مختصر سی علماء نے پہلے ہی لیٹ ہو گئے ہیں ورنہ انہاں دا کلام سنا دے، شاہ صاحب دا بھی دل کردہ سی کوئی حصہ پاندے، لیکن انشاءاللہ نیکسٹ ٹائم انشاءاللہ شاہ صاحب تے میں دونوں انشاءاللہ حاضر ہوواں گے، تانوں انشاءاللہ العزیز بیانات مزید سناواں گے۔ ہن دعا کرنی، دعا پروگرام دا اے حصہ ہے، دعا تو بغیر نہیں جانا، تے کھانا بھی تیار ہے، لو بھی کھانا بھی تیار ہے، کھانا بھی کھا کے جانا ہے وہ بھی، اور اسی طرح دعا کرنی ہے ساڑھے بزرگ حاجی ثناء اللہ مرحوم بھائی دہل بٹی صاحب، عثمان بٹی صاحب، عبدالمالک بٹی صاحب، اور اسی طرح بھائی فروخ بٹی صاحب انہاں دے بزرگ میں بذات خود انہاں نال ملے ہاں، اللہ دے فضل و رحمت دے نال بزرگ بڑے اللہ تو ڈرن والے سن، دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ اور بھائی فاروق بٹی صاحب انہاں دی والدہ واسطے بھی دعا کرو اللہ دونوں جیاں دے آخرت دیاں منزل آسان فرما دے، اللہ انہاں دی قبر منور فرمائے۔ اور اسی طرح حاجی عبدالماجد مرحوم بھائی فاروق بٹی صاحب، بھائی طاہر بٹی صاحب انہاں دے بڑے بھائی، انہاں دے بھائی جو کہ وفات پا گئے نے، دعا کرو اللہ تعالیٰ انہاں دی بھی قبر منور فرمائے۔ بھائی عثمان بٹی صاحب کہہ رہے سن انہاں دی بہن خالدات انہاں دی دماغ دا آپریشن ہویا، دعا کرو اللہ انہاں نو جلد سے کامل عطا فرمائے۔ رانا مقصود صاحب انہاں دا بیٹا اسامہ نوجوان بیٹا جو فوت ہویا تھوڑے گاؤں اندر، دعا کرو اللہ تعالیٰ اس نوجوان دی قبر نو منور فرمائے۔ اور اسی طرح میرے بھائی ناصر چشتی صاحب انہاں دا بیٹا بیمار ہے جنہاں جدا پروگرام سجایا، بھائی عثمان بٹی صاحب دیگر نوجوان جنہاں نے پروگرام اندر محنت کی تھی، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں قبول فرمائے۔ اسی طرح اے کی لکھیا ہے ایک دو شعر سنا جو تسی کڈیاں قسمتاں ہجے رجے ہی نہیں جے تسی یار کمال ہے بھائی۔ آج دا اے پروگرام طیبہ اسلامک سیڈی سینٹر جو کہ ماشاءاللہ میرے بھائی مہر عمار یاسر مہر احسان عزیز آج دا پروگرام تانوں طیبہ اسلامک سیڈی سینٹر ریونڈ تو آئے نے، سارا پروگرام میرے بیان کاری خالد مجاہد صاحب خالد سیف الاسلام بٹو حفظہ اللہ آج دا مکمل بیان بھائی صاحب کو مل جائے گا، اور دیگر علماء دے جتنے بیانات نے اے بھائی کو تمام علماء دے بیانات موجود نے، انہاں کو لے کے جائے ہے کی یہ پروگرام بھائی مقصود صاحب نے کروایا اس کے لیے نوجوان بیٹے کے لیے جو فوت ہو چکے۔ ہاں جی میں کیا ہے کہ بھائی مقصود صاحب انہوں نے بیٹے فوت ہو گئے نے، انہوں واسطے بخشش دی دعا کرو اور اس گاؤں دے واسطے آپس میں بھائی بھائی بن جائیں۔ ہاں میرے بھائیو جدو میں آ رہا سا نا سچ میں یاد آ گیا اندر مولانا خالد سیف الاسلام بٹو صاحب بدر دی لڑائی دس رہے سن تے باہر نوجوان واقعی بدر بنا کے کھڑے سن، وہ آپس میں لڑن رہے نے۔ وہ میرے بھائیو انج نہیں کرنا نوجوانوں، اللہ نے جوانی یہ تانوں بخشیے، اس جوانی نو چنگے کام لاؤ،
اس جوانی نو چنگے کم لانا، آپس میں نہیں لڑنا۔ اللہ دا قرآن کی کہہ رہے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ فرماندے نے کہ محمد صلی اللہ علیہ وسلم میرے رسول نے، اور آپ نو جو میں سنگی دیتے نے، ساتھی دیتے نے، صحابہ دیتے نے، یار دیتے نے، امتی دیتے نے۔ آقا فرماندے نے انہاں امتیاں دا وصف ہے کافراں واسطے سخت نے، اپنے واسطے کافراں واسطے سخت نے تے اپنے واسطے تے ساڈی گنگا الٹی ہے، اسی غیراں واسطے نرم تے اپنے واسطے ساڈے تے اسی تے اور مولوی جی ہے جڑا شریکہ ہے نا انہوں کھچ کے رکھنا چاہیے۔ یہ کیڑی حدیث ہے بھی شریکے نوں کھچ کے رکھنا؟ اور جنہاں نال پیار دا حکم ہے وہ شریکہ شیطان نے پا کے نا تو انہاں نال اسی سینگڑ آنے دینے نے۔ اس واسطے نوجوانوں انج نہیں کرنا، تسی قابل احترام جے، اپنی جوانی نو دین تے لگاؤ، اپنی جوانی دے اندر حوصلہ بردباری پیدا کرو۔ میرے محبوب نے کی فرمایا ہے؟ آقا فرماندے نے پہلوان ہو نہیں جڑا دجے دی کنڈ لا دے، آپ نے فرمایا پہلوان ہوئے جڑا غصے تے کنٹرول کر لے، غصے تے قابو پا لے۔ اور غصہ نہیں کرنا نوجوانوں، غصہ جڑے آج لڑے نے نا، میں خدا را میں ساری راہ دعا کرانگا آپس دے اندر کوئی میل نہیں رکھنی، ایک دوجے نو معاف کر دیو، مسجد اندر بہ کے معاف کر دیو کہ اسی غلط فہمی نہ لڑ چکے ہیں۔ اللہ اسی ایک پنڈ دے رہن والے، ایک گاؤں دے رہن والے تے ہمسائے ہیں، ایک گاؤں والے ہیں تے غلط فہمی دی وجہ تو اگر اسی ایک دوجے دا گرے بان پکڑے نا، اللہ سانو اپنے رضا تے سانو معاف کر دے تے اسی ایک دوجے نو معاف کر دینے ہیں۔ جدے ایک دوجے نو معاف کرانگے جنت دے اندر وی آئی پی کر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وعدہ کر لیا۔ ہاں جی ٹھیک ہے جی، سارے بیماراں واسطے دعا کرو، اور اسی طرح جڑے نجائز مقدمات دے اندر جیلہ اندر مبتلا نے دعا کرو اللہ انہوں نے رہائیاں نصیب فرما دے۔ ہاں ایک اعلان ضروری ہے، 18 نومبر بروز سوموار بعد نماز عشاء شیخ محمد آصف حافظہ اللہ ساڈے بھائی ساڈے نال آئے نے، انہاں دی مسجد یعنی مین بازار ریمنڈ مین بازار مرکزی مسجد اس دے اندر پروگرام ہو رہا ہے، ادارہ ضیاء القرآن والحدیث، اوتے شعبہ حفظ بڑا الحمدللہ اچھا ادارہ چل رہا ہے، اوتے ایک پروگرام ہو رہا ہے 18 نومبر بروز سوموار بعد نماز عشاء ایک پروگرام ہو رہا ہے جس دے اندر حضرت مولانا پروفیسر عبدالرزاق ساجد صاحب اور اسی طرح حضرت مولانا رانا حبیب الرحمان ضیاء صاحب اور اسی طرح عالم بعمل حضرت مولانا عبدالمنان زاہد صاحب، مولانا عبدالقیوم غزنوی صاحب اور حضرت مولانا میں، اور انشاءاللہ میں گنہگار بھی آواں گا۔ یعنی 18 نومبر بروز سوموار بعد نماز عشاء یہ مرکزی مسجد اندر پروگرام ہو رہا ہے، جانا ہے انشاءاللہ سارے نے اتھے پہنچنا ہے، تو اتھے بھی انشاءاللہ گل عزیز تسی بیان سنو گے تو دل خوش ہو جائے گا۔ کہ ویر دی میں صرف ایک شعر سنانا ہے کیونکہ ٹائم ہو گیا ہے، اور میں شعر سنا کے اپنی گل مکمل کر دیں۔ وہ کیڑا شعر لکھیا سی؟ نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو، نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو، کہ میں چم چم باویاں ہندیاں رہیاں میرے پیر دے پیرانو نی بلیو، نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو، نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو، جتے عالم فاضل پیر امن شاگردہ امیر فقیر امن، شاگردہ امیر فقیر امن، آ کے توہانو تک دینے، آ کے توہانو تک دینے، خوش نصیبت قسمت دیو بلیو، نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو، جتو ایک وری لنگ جاندہ پیارا سی مہک اٹھدا محلہ سارا سی۔
محبوب جتھوں لنگ جاندے سن صحابہ نے سانو پوچھن دی لوڑ ہی نہیں پیندی سی خوشبوواں دے ہلے آندے سن سانو پتہ لگ جاندا سی سرکار ادھروں ہی گزرے نے او جتھوں ایک واری لنگ جاندا پیارا سی مہک اٹھدا علاقہ سارا سی مہک اٹھدا محلہ سارا سی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو یا ربی لک الحمد کما ینبغی لجلالک وجہک وعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اشف مرضنا ومرضى المسلمين اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اے میرے اللہ جتنے مسلمان بیمار میں صحت کاملہ عطا فرما اللہ کئیاں دے ماپے بیمار کئیاں دیاں اولاداں بیمار کئیاں دے پائی پہنا بیمار کئیاں دے عزیز و اقارب بیمار شاہ تمام مسلمانوں سے کامل عطا فرما اللہ کئی دائمی مریض جنہاں نو ڈاکٹراں لا علاج کر دیتا ہے شاہ تیرے کولو دعا کانے مولا ایسے دائمی مریضانوں سے کلی عطا فرما اے میرے اللہ جنہاں دے ماپے فوت ہو گئے قبرہ منور فرما میرے بھائی عثمان بٹی بھائی تہر پٹی فروق بٹی عبدالمالک بٹی اللہ انہ دے والدین دی قبر نو جنت دا باغ بنا میرے مولا اس اندر شک کوئی نہیں ماپیاں بغیر کر جنگل تے ویران نے اللہ جنہ دے ماپے ٹر گئے قبرہ منور فرما اللہ قبرہ منور فرما اللہ اولاد نو اپنے والدین واسطے صحیح میں نے اندر صدقہ جاریہ بنا اللہ جنہ دے ماپے آیات نے اولاد نو قدر کرن دی توفیق عطا فرما میرے مولا جنہاں نو بیٹیاں تاکیتیاں ہی اچھے کر نصیب فرما اللہ جڑے ماپے بیٹیاں دے دکھاں اندر مبتلا نے اللہ دکھ سکھ اندر تبدیل فرما اللہ جنہاں دیاں بیٹیاں پریشان نے پریشانیاں دور فرما اے میرے مولا جنہاں نو بیٹیاں دیتیاں ہی قدر کرن دی توفیق عطا فرما اے اللہ جنہاں کو لوگ کچھ نہیں میرے مولا دی رات دا ویلا اے سفید بالاں والے بچے نوجوان ہاتھ اٹھائے اللہ جنہ کو لوگ کچھ نہیں انہاں دیاں گوداریاں فرما اللہ گوداریاں فرما میرے مولا بیٹے تے بیٹیاں تا فرما اللہ جنہ نو بیٹے بیٹیاں تا کیتیاں نے انہاں نو نیک سالے بنا اے میرے مولا بھائی سلیم صاحب نہ کل بیٹا نہیں بیٹے عطا فرما اللہ جنہ کل بیٹیاں نے بیٹے جیسے میوے بھی عطا فرما رانا مقصود صاحب اللہ انہ دے بیٹے جوان فوت ہو گئے اللہ انہ دی قبر نو منور فرما اللہ ماپیاں کلو جوان بیٹیاں دے لاشے نہیں اٹھائے جاندے میرے مولا جنہ دے جوان بیٹے ٹر گئے مغفرت فرما اللہ ماپیاں
نو صبر جمیل عطا فرما، اے میرے مولا صبر جمیل عطا فرما۔ میرے بھائی ناصر چشتی اللہ انہ دے بیٹے نو شیط کامل عطا فرما، بھائی نعیم محمدی صاحب نہ قبول فرما۔ اے میرے اللہ جتنے بھی بزرگ نوجوان اس مسجد اندر جمانے اللہ جو نے خشاں لے کے بیٹھے پوریاں فرما، اللہ پوریاں فرما۔ اللہ اس پنڈ دے اندر اپنی رحمت دی برخا نازل فرما، اے میرے مولا اس پنڈ دے نوجوان اتفاق کو اتحاد پیدا فرما، اللہ انہاں نو نیک بنا ایک بنا، اللہ اتفاق کو اتحاد نہ رہن دی توفیق عطا فرما۔ میرے مولا تیرے محبوب نے فرمایا ہے جڑے آپس دی اندر اللہ دی رضا واسطے پیار کر دینے فقط استکمل الایمان، انہاں دا ایمان مکمل ہو گیا تے جنت دے حقدار نے۔ اللہ سانو آپس دے اندر پیار محبت نہ رہن دی توفیق عطا فرما، اللہ اس مسجد نو تا قیامت آباد فرما، امام خطیب علم و عمل اندر برکتاں نازل فرما، اللہ اس مسجد دے نمازی انتظامیہ عمل و جان اندر برکتاں نصیب فرما۔ اے میرے اللہ اے ولی کامل دا پنڈے، اے میرے اللہ انہاں سارے انو اپنا ولی بنا، اللہ انہاں سارے انو اپنا محبوب بنا۔ میرے مولا اس پنڈ اندر جتنے فوت ہو گئے قبرہ منور فرما، اللہ آخرت دیاں منزلہ شان فرما۔ اے میرے مولا جنہاں نو بیٹیاں دیتیاں ہی ماپیاں نو قدر کرن دی توفیق عطا فرما۔ میرے اللہ بھائی بشیر انصاری اللہ انہاں دے بیٹے کہہ رہے نے دعا کرنا، اللہ انہاں دے بزرگاں نو جنت دا قبر نو جنت دا باغ بنا، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا، اللہ بزرگاں دی آخرت دی منزلاں شان فرما۔ میرے مولا ساڈے ساریاں دے سارے گناہ معاف فرما، صغیرہ کبیرہ نویں پرانے سارے گناہ معاف فرما۔ اللہ تیرے کر تو علاوہ کوئی کر نہیں، تیرے در تو علاوہ کوئی در نہیں، اللہ تیرے بندے تیرے اگے تیرے سامنے ہاتھ اٹھائے، اللہ ساڑھے ساریاں تیرا زی ہو جا، اللہ ساڑھے ساریاں تیرا زی ہو جا۔ اللہ جدہ پروگرام جنہ ویران کروایا ہے محنتاں قبول فرما، سبحان ربک رب العزتی اما یصفون وسلام علی المرسلین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔